أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم اللہ پاک دی نظر وچ کچھ بھی نہیں، پاویں شکل و صورت چند ہووے
कोई मुल नहीं आंदा खुदा अगे भावें कानून नालों दौलतमंद होवे ते कलियां इलम पढ़िया गल बनदी नहीं भावें पढ़दिया उमर गई लंघ होवे ओ यारो रब ओनू पसंद करदा कुरान सुन्नत दा जेड़ा पाबंद होवे हर किस्म दी हम्दो सना अल्लाह जल्ल शानहू दी ज़ात अक़दस वास्ते है। दरूद व सलाम आक़ाए कायनात सय्यदुल अव्वलीना वल आखिरीन इमाम आज़म इमाम कायनात इमामुल मुरसलीन इमामुल मुजाहिदीन सय्यदना जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम दी ज़ाते अक़दसु अतहरु आला और बाला वास्त हज़रात मोहतरम आज दी गुफ्तगू का उन्वान अमानतदारी है और अमानत के कई एक दराजात ने अमानत दियाँ कई एक किस्मां अमानत का सब तो अफजल तरीन दर्जा वो अमानत है जिहड़ी अल्लाह की तरफों साडे कोल मौजूद है। यानी जो चीज अल्लाह अपने बंदे को देवे अता करे वो अल्लाह की तरफों बंदे को अमानत है और अल्लाह की अता करदा सब तो बड़ी अमानत दीन इस्लाम है। फरमाया इन्ना अरज़नल अमानता अलस समावाति वल अर्ज़ि वल जिबाल असी अपनी अमानत को पहाड़ा दे और जमीन आसमान दे सपुर्द कीता मगर उन्हें इस अमानत का जिम्मा उठान तो इनकार कर दिता माजरत कर ली फहमलहल इंसान साडी उस अमानत का जिम्मा इंसान ने उठाया। यानी दीन इस्लाम अल्लाह की तरफों साडे कोल अमानत है और अल्लाह दियां नेमतां भी अल्लाह की अमानत ने और अल्लाह दियां नेमतां दे विचों एक बड़ी नेमत ए वतन है ए मुल्क है ये भी अल्लाह की अमानत है। सानू अपने वतन वास्ते अपने मुल्क वास्ते उन्ना ही मुखलस होना चाहिए जिन्ना असी अपने 5 मरले 10 मरले 20 मरले घर नाल मुखलस हाँ। सानू अपने मुल्क वास्ते भी उंज दुआ करनी चाहिए है जिवें असी अपने घर लई दुआ करने हाँ। सानू अपने मुल्क की भी हिफाजत उंज करनी चाहिए है जिवें असी अपने घर की हिफाजत करने हाँ। असी नहीं चाहते कि साडे घर की दीवार फलांग के कोई दुश्मन अंदर आ जाए। इवें सानू चाहिए है कि असी ये भी ना पसंद करिए कि साडे मुल्क दियां सरहदां क्रॉस करके कोई दुश्मन साडे मुल्क अंदर आ जाए
جویں ساڈے گھر دے اندر بیوی ہے، بیٹیاں نے، بیٹے نے، اور انہاں دے درمیان اختلافات بھی نے، جھگڑے بھی نے، لڑائیاں بھی نے۔ بیٹا بیٹے نہ لڑ پیا، بیٹی بیٹے نہ لڑ پئی، کدی بیٹا ماں نہ لڑ پیا، کدی ماں بیٹی نہ لڑ پئی، کدی بیٹے باپ نہ لڑ پے۔ اسی انہاں لڑائیاں تے جھگڑیاں دے اندر اپنے بیٹیاں نو قتل نہیں کردے، بلکہ اپنے بیٹے بیٹیاں نو بٹھا کے اس مشکل دا حل لبنے۔ بالکل اسی طریقے نال اس ملک اندر بھی سانو اپنے جھگڑے، اپنے اختلافات اور اپنے معاملات نو اس حد تک طول نہیں دینا چاہیے کہ اسی ایک دوسرے دیاں گردناں تک آ جائیے یا ایک دوسرے تے کفر دے فتویاں تک آ جائیے۔ جویں اسی گھر دے افراد مل کے مسئلے دا حل کڈنے ہاں، ایویں سانو اپنے ملک دے رہن والے لوگاں دے نال اختلافات دا بہ کے حل کرنا چاہیے۔ اللہ سانو ایدی توفیق عطا فرمائے، سانو اللہ توفیق دے کہ اسی جویں اپنے گھر لئی دعا کرنے ہاں ایویں اپنے ملک لئی دعا کریے، کیونکہ ملک وچ امن ہوئے گا تے ساڈے گھر وچ امن ہوئے گا، ملک اندر برکت ہوئے گی تے ساڈے گھر اندر برکت ہوئے گی، ملک محفوظ ہوئے گا تے ساڈا گھر محفوظ ہوئے گا۔ اور اگر ملک وچ امن نہیں، ملک وچ برکت نہیں، ملک محفوظ نہیں، پھر میرے تیرے گھر وچ بھی امن نہیں ہو سکتا، میرے تیرے گھر وچ بھی برکت نہیں ہو سکتی، میرا تیرا گھر بھی محفوظ رہ سکتا۔ میرے محترم بھائیو، غور طلب بات اور توجہ والی بات یہ ہے کہ یہ ملک جنہوں پاکستان کیا جاتا ہے، انہوں حاصل کرنے والیاں جدو حاصل کیتا تے کس بنیاد تے حاصل کیتا۔ یہ گل ایڈی عام ہے کہ کسے بڑا تے بڑا رہ گیا، کسے بچے تو بھی یہ گل نہیں چھپی کہ ملک کس واسطے بنایا گیا، اے ملک کس واسطے بنایا گیا۔ میں ایک جملہ پڑھنا ہے، اگلا جملہ تسی آپ ہی بول دینا۔ ہر بندے نو پتہ ہے پاکستان کا مطلب کیا، لا الہ الا اللہ۔ بچے کیا، بوڑھے کیا، جوان کیا، مرد کیا، عورتاں کیا، پینڈو کیا، شہری کیا، سب نو پتہ ہے کہ پاکستان لا الہ الا اللہ محمد رسول اللہ دی بنیاد تے بنایا گیا۔ اور یہ جڑا کلمہ ہے نا لا الہ الا اللہ، ایک قرآن پاک اندر ایکو جگہ تے آیا پورا کلمہ۔ ویسے تو کتے آیا لا الہ الا الذی، کتے آیا لا الہ الا انتا، انجا ہے، لیکن لا الہ الا اللہ یہ پورا جز ایکو جگہ تے آیا۔ وہ کیڑی جگہ ہے اور وہ کیڑی آیت ہے؟ آئیے ذرا اس آیت دے پس منظر تے غور کی۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن سارے پہلے سمجھن دی اور پھر اس تو بعد او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نادر ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا فَعَلَمْ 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 أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ فَعَلَمَ أَنَّ
لا الہ الا اللہ واستغفر لذنبک وللمؤمنین والمؤمنات واللہ یعلم متقلبکم ومثواکم۔ اللہ اکبر اللہ۔ حضرات دے ترجمے تے غور کرنا، فرمایا فَعْلَمْ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ، اے میرے محبوب پیغمبر خود بھی جان لو، لوگاں بھی یہ بات دس دیو، آپ بھی ذہن اندر بٹھا لو، لوگاں دے ذہن اندر بھی گل پا دیو، میرا محبوب تسی بھی عقیدہ بنا لو، لوگاں بھی عقیدہ سکھا دو۔ کیڑا عقیدہ؟ لا الہ الا اللہ، اللہ اکبر اللہ، مشکل کشا بھی اللہ، حاجت روا بھی اللہ، داتا بھی اللہ، غوث آدم بھی اللہ، لجپال بھی اللہ، غریب نواز بھی اللہ، دستگیر بھی اللہ، علی کل شیء قدیر بھی اللہ۔ اللہ اکبر اللہ، میں قربان جاواں، دستگیر بھی اللہ تے علی کل شیء قدیر بھی علی کل شیء قدیر بھی اللہ۔ اللہ اکبر اللہ۔ توجہ کرنا حضرات، تیزی وقار غور کر دے جانا ذرا، اللہ والا کی کہندا ہے؟ اللہ ہی علی کل شیء قدیر۔ یوسف نو کھوہ وچ پائیاں سٹیا، کہن لگے یوسف دا کم مکیا، ایک ویلا آیا آئے بن کے فقیر، اللہ ہی علی کل شیء قدیر۔ اللہ اکبر اللہ۔ اے کلمہ جس کلمے دی بنیاد تے ملک بڑے ہیں نا، وہ کلمے دا معنی بڑا پیارا ہے، لا الہ الا اللہ، بگڑی بنان والا اللہ، ریکھاں چ میکھاں مارن والا اللہ۔ اللہ دی قسم ہے میں آزادی تحریک آزادی پاکستان دیاں کتاباں دا مطالعہ کر کے آیا ہاں، اور میں مطالعے وچ پڑھ کے آیا ہاں، اور لوگ بابے بزرگ جنہ وہ منظر دیکھیا او اے بات دستے نے اور کہندے نے ساڈے کن اس بات دے گوانے، جدو بھی کسے جوان دی گردن تے آزادی پاکستان واسطے او دی گردن تے تلوار چلتی سی اور او جان پیش کردہ سی، جدو بھی کوئی بابا آزادی دی تحریک اندر شہید ہوتا سی، ہر مرن والا مرد وقت زبان چو ایکو جملہ کہندا جام دیندا سی، اور جملہ یہی ہوندا سی کہ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ اس کلمے تے لوکاں جانا دیتیاں، اس کلمے تے عورتاں اپنے بچے قربان کیتے، اس کلمے تے خواتین دی عصمت دری کی گئی، اسے کلمے تے جواناں اپنی جوانیاں قربان کر دیتیاں۔ اللہ اکبر اللہ۔ توجہ کرنا ذرا، غور کر دے جانا کہ کلمہ کیڑا؟ لا الہ الا اللہ۔ دل کو اگر چمکانا ہو تو کریے ذکر الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ کوئی بتلائے دریاؤں کو ایسی روانی کس نے دی؟ اور 14
اگست والے دن یہ کلمہ پڑھن والے تانوں گھٹ ہی دسے ہون گے، موٹر سائیکل دیاں بیسریاں کڈ کے جناب باں باں کردے بڑے نظر آئے ہون گے، اپنے بیٹھک دے سامنے لا کے جناب ڈیک گانے چلاندے بڑے نظر آئے ہون گے۔ میں حیران ہاں، یہ پاکستانی قوم پتہ نہیں کتنی غیرت مند ہے، ایڈی غیرت مند قوم ہے کہ اتے کار دے جھنڈا پاکستان دا ہے، وچ گانا انڈیا دا لایا ہویا ہے۔ ایک قوم ایڈی کو غیرت مند ہے۔ اللہ اکبر، اللہ انج ہے کہ نہیں ہے؟ بولو خبرا، چھت تے جھنڈا انڈیا دا تے گھر، چھت تے جھنڈا پاکستان دا تے گھر وچ کلچر انڈیا دا، گھر وچ فلماں انڈیا دیاں، گھر وچ گانے انڈیا دے تے زبان چو ڈائلاگ انڈیا دے۔ ایڈی غیرت مند قوم تے ویکھی کدی نہیں۔ اللہ اکبر، اللہ دے فضل نال آؤ اسی غیرت مند ہاں، اسی اپنے سینے تے بھی جھنڈا لا الہ الا اللہ دا لگا کے پھرنے ہاں، ساڈا پرچم بھی لا الہ الا اللہ، ساڈے سینے تے وچ بھی لا الہ الا اللہ، ساڈا عقیدہ بھی لا الہ الا اللہ، اور ساڈا جینا بھی لا الہ الا اللہ، ساڈا مرنا بھی لا الہ الا اللہ ہے۔ اسی صرف جھنڈے نہیں لا کے پھر دے، اسی اس پاکستان دا نعرہ، اصل نعرہ اپنے سینے دے وچ لے کے پھرنے ہاں۔ اللہ اکبر، نہ توجہ کرنا ذرا، دل کو اگر چمکانا ہو تو کریے ذکر الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ کوئی بتلائے دریاؤں کو ایسی روانی کس نے دی، کس نے چمکتا دن بخشا، رات سہانی کس نے دی، اسی کے نام کے گن گاتے ہیں ابراہیم خلیل اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا، میرے گھر تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم فاعلم انه لا الہ الا اللہ واستغفر لذنبك وللمؤمنین والمؤمنات واللہ یعلم متقلبکم ومثواکم۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا، یہ جڑی سورت ہے نا، جس سورت دی میں آیت پڑھ رہی ہاں جہدے وچ کلمہ آیا ہے، ایدہ پاکستان دی آزادی نہ بڑا تعلق ہے۔ ایک دن میں بیٹھ کے غور کیتا، میں سوچیا تے مینوں بڑی عجیب گل سمجھ وچ آئی، اے سورت دا نام جہدے وچ کلمہ آیا ہے لا الہ الا اللہ، فَعَلَمْ أَنَّهُ لَا إِلَهَ إِلَّا اللَّهِ، اے آیت سورہ محمد دی، کہ دی آیت سورہ محمد دی، اور سورہ محمد جڑی ہے نا، سورہ فاتحہ 1 نمبر سورت، سورہ بقرہ 2 نمبر سورت، اور سورہ آل عمران 3 نمبر، اس ترتیب دے اعتبار نہ سورہ محمد دا نمبر ہے 47۔ کتنا نمبر ہے؟ 47۔ تے سورہ محمد دی آیتاں شروع کر دئیے نا، تے اے جڑی آیت نا فَعْلَمْ أَنَّهُ لَا إِلَهَ إِلَّا اللَّهِ، اس آیت دا نمبر ہے 19۔ کتنا نمبر ہے؟ 19۔ تے پاکستان دی آزادی دا دن کیڑا ہے؟ 19
47 19 सन 47 अल्लाह कैसा जोड़ रब ने जोड़िया, कैसा मालिकुल मुल्क ने अपनी पाक किताब कुरान पाक अंदर इस कलमे दा और इस मुल्क दा जोड़ कैसा जोड़िया। समझ आवे ते फिर ही ना असी होर बड़ियां सर्चा करने, कोई गोंगलुआ ते कर रहा है, कोई गाजरा ते कर रहा है, कोई मूंजी ते कर रहा है, कोई झोने ते कर रहा है, खरे कादे कादे ते। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना हजरात तेजी वकार गौर कर दे जानम दराओ। फरमाया फअलम अन्नहु ला इलाहा इल्लल्लाह 1947 है, सूरत दा नंबर 47 है, ऐत दा नंबर 19 है, की बन गया 1947 बन गया। अल्लाह अकबर, अल्लाह ने कुर्बान जामा। तवज्जो करना हजरात तेजी वकार गौर कर दे जाना। और इस गल पे गौर करना कि मुल्क क्यों लिया गया, पाकिस्तान जिहड़ा अल्लाह दी अमानत मुल्क है, ये किस वास्ते हासिल किया गया, वजह क्या है। कारोबार तो उत्थे भी करदे सां, इत्थे भी करने आओ, दुकानां उत्थे भी खोलदे सां, इत्थे भी खोलने आओ, काशकारी उत्थे भी करदे सां, इत्थे भी करने आओ। वो किहड़ी वजह है, जिस वजह तो मुल्क बनाया गया, बाहर दे वजूद अंदर लिआंदा गया। हजरात तेजी वकार पहली वजह साडियां इबादतां महफूज नहीं सन, साडियां इबादत गावां महफूज नहीं सन। मैनू एक बाबे ने गल सुनाई, क्या लगा पुत्र मैनू चंगी तरह याद है, असी जदों नमाज पढ़िया करते सा हिंदुस्तान दे अंदर भारत अंदर, असी नमाज पढ़ते ते साडे नमाज पढ़दियां मरे जानवर कुत्ते मरे लिया करके साडे अगे सुट देंदे सन हिंदू, सानू नमाज नहीं सन पढ़न देंदे। पता लगा साडियां इबादतां और इबादत गावां महफूज नहीं सन, ता मुल्क पाकिस्तान बनाया गया। अल्हम्दुलिल्लाह मुल्क बन गया और साडियां इबादत गावां भी बन गईयां, सब कुछ मौजूद है। लेकिन मैं एक बतौर इस्लाह गल करना चाहना, मैं बतौर इस्लाह गल करना चाहना, ऐसियां मस्जिदां ये साडे अमल दी कमी है कि असी अगे नमाज पढ़ते सा हिंदुस्तान के अंदर ते जनाब हिंदू लिया के मरे कुत्ते सुट के साडियां नमाज़ां खराब कर देंदे सन। पाकिस्तान बन गया, अलग मुल्क सानू अल्लाह ने दे दिता, अल्लाह की बड़ी वड्डी नेमत है, मुल्क आ गया। लेकिन असी अपने अंदर तब्दीली वाकई न कर सके, असी अपने आप को बदल न सके। हुण हालत ये कि नमाज भी पढ़ने होने और बाज़ दफा बाजार के गाने की आवाज मस्जिद दे विच आ रही होंदी है, बाज़ दफा लंघण वाले रक्शे वाले ने एडा तेज गाना चलाया होया हुंदा है कि उसकी आवाज सारे नमाजियां नूं परेशान कर दी पई हुंदी है। और बाज़ दफा साडी जेब वाला चौधरी ओही बोल पैंदा है, ओहदे ते असीं इंडिया दा गाना लाया हुंदा है बतौरे टूम ते, और टूम ते ओह गाना चल पैंदा है। और मैं पूछना चाहना, मैं सवाल करना चाहना, इबादत च लज्जत सानू उत्थे भी नहीं सी मिलती, इबादत च लज्जत सानू इत्थे भी नहीं मिलती, दसो कुर्बानियां कातों दित्तियां ने जे सानू लज्जत इत्थे भी ना मिले इबादत अंदर। उत्थे हिंदू परेशान करदे सन, इत्थे उन्हां दे गाने परेशान कीती खड़े ने। मुल्क ते बना लिया, ज़हन ना बना सके, मुल्क ते अलग कर लिया, अपनी तहजीब अलग न कर सके, अपना तमद्दुन अलग न कर सके, अपनी सकाफत अलग न कर सके। और पाकिस्तान ते आजाद कर लिया, लेकिन पाकिस्तानी अपना दिल आजाद न कर सके। इंज है कि नहीं है? दसो खपल इंज है। ऐसियां बेशुमार मसाजिद ने, नमाज हो रही होती है, फुल आवाज से गाने चल रहे होते, लंघण वाला लंघदा है, उन्हें कोई परवाह नहीं भी नमाज पढ़ने वाले पढ़ रहे ना। बाज़ दफा साडी जेब दे ही मोबाइल बोलने लग जाते ना, उत्थे नमाज च सकून सी ना इत्थे सकून है। मुल्क क्यों बनाया? कारोबार तो उत्थे भी असीं करदे सां, दुकानां उत्थे भी सन। अल्लाह अकबर, अल्लाह तां बनाया ताकि सानू नमाज अंदर सुकून आ जाए। आओ मेरे मोहतरम भाइयों, अगर मुल्क ले लिया जे फिर ज़हन भी वखरा बना लो, अगर उन्हां तो अलग हो गया
پھر دل بھی اپنا نہ تو آزاد کر لو. چھوڑو نہ دی تہذیب سانو نہیں چاہیے کسے ہندو دی تہذیب, سانو نہیں چاہیے کسے سکھ دی تہذیب, سانو نہیں چاہیے بھارت دی تہذیب, سانو نہیں چاہیے انڈیا دی تہذیب, اور سانو نہیں چاہیے ہندوستان دی تہذیب. سانو تہذیب چاہیے تے محمد رسول اللہ والی چاہیے ہے. ساڈے واسطے محمد رسول اللہ تہذیب میرے پیغمبر دی, تمدن میرے پیغمبر دا, ثقافت میرے پیغمبر دی, حدیث میرے پیغمبر دی, سنت میرے پیغمبر دی, راج میرے پیغمبر دا, رواج میرے پیغمبر دا, تہوار میرے پیغمبر دا, زندگی پیغمبر دے طریقے دے مطابق گزارنا ہے. سنت دا ثمر تینو روز جزا ملے گا, مدنی دی پیروی کر راضی خدا ملے گا. سنت دا ثمر تینو روز جزا ملے گا. سوا محبت کی گل آ گئی. 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے, 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے, اقصا دے وچ ملن گے 17 بنان والے, اقصا دے وچ ملن گے 17 بنان والے. پر مدنی براق والا تینوں اگے کھڑا ملے گا. سنت دا ثمر تینوں روز جزا ملے گا. اللہ اکبر, اللہ توجہ کرنا ذرا حضرات ذی وقار غور کر دے جانا. خالق کائنات دا قرآن ہے, فرمایا فَعَلَمْ أَنَّهُ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ وَاسْتَغْفِرْ لِذَنبِكَ وَلِلْمُؤْمِنِينَ وَالْمُؤْمِنَاتِ. اللہ اکبر. اللہ نمبر 1 تے دوسری گل, پہلے نمبر تے ملک تا الگ بنایا, نہ ساڈیاں عبادتاں وچ لذت سی, نہ ساڈیاں عبادت گاواں محفوظ سن, تا الگ ملک بنایا. تے نمبر 2 ساڈیاں عزتاں محفوظ نہیں سن. اللہ اکبر, تا الگ ملک بنایا گیا. ساڈیاں خواتین نو اسلام تے چلن نہیں سی دتا جاندا. کوئی عورت پردہ کر جو دے پردے دا مذاق اڑا جاندا, کوئی عورت برقع پہن دی دے برقعے دا مذاق اڑا جاندا. اللہ ایک رائٹر ہے جدا نام خواجہ افتخار ہے, انہیں کتاب لکھی ہے. اس کتاب دا نے نام لکھی ہے امرت سر جل رہا ہے, امرت سر جل رہا ہے. اس کتاب دا نے نام رکھی ہے. اور اس کتاب اندر انہیں ہندوؤں دی اس تہذیب دا ذکر کیتا ہے کہ جدو پاکستان بنن تو پہلا عورت کوئی اسلام دے اگر طریقے تے عمل کر دی ادنا کی سلوک کیتا جاندا. انہیں دہلی دا ایک واقعہ ذکر کیتا ہے. انہیں آکھا دہلی دے اندر ایک خاتون برقع پہن کر کے جا رہی ہے. ایک چوک اندر ہندوؤں دے چند مستنڈے کٹھے ہوئے نے, انہاں کی کیتا اس خاتون نو پکڑیا اور پکڑ کر کے جناب دے برقعے دے اوتے تیل ڈالیا, پٹرول ڈالیا یا مٹی دا تیل ڈالیا, ڈال کے برقعے سمیت اس عورت نو جلا دیتا, اگلا کر کے اس عورت نو راک کر دیتا. حضرات ذی وقار پتہ لگا ساڈیاں خواتین جڑیاں نے اسلام تے عمل نہیں سن کر سکدیاں, تا ملک وکھرا بنایا گیا. ایک ملک ہوئے گا اوتھے بنت حبا برقع پہن کے چلے گی, ایک ملک الگ بناواں گے اوتھے میری بیٹی محفوظ رہے گی, مکمل پردے دے اندر, مکمل غیرت دے اندر, مکمل حیا دے اندر. اللہ میں ہاتھ بن کے سوال کرنا چاہنا فیصلہ آبادیہ اور کل ہندوستان دے اندر برقعے دا مذاق اڑایا جاندا سی, تا ملک وکھرا بنایا. میں پوچھنا چاہنا کیا اج برقعے دا مذاق نہیں اڑایا جا رہا, کیا اج پردے دا اس ملک اندر مذاق نہیں اڑایا جا رہا. اے کچھ سال پہلا ایک قانون بنایا گیا کہ جڑی عورت جڑی لڑکی پردہ کر کے سکاف پہن کے آئے گی انہوں 5 مارکس
دیتے جان گے. بڑیا کھپ پائی, بڑیا روڑا پایا. یہ کیا تماشا ہے؟ یہ پردہ کی تماشا ہے. کتے پردے نو تماشا کیا جا رہا ہے, کتے برقے دا مذاق اڑایا جا رہا ہے, کتے عورتاں بینر چوک کے جسم دی میرا اور مرضی بھی میری دے نعرے لگاندیاں نظر آندیاں نے. اوے اگر پردے دا مذاق اوتھے سی, پردے دا مذاق ایتھے بھی ہے. اگر برقع اوتھے برا جانیا جاندا سی, برقع ایتھے بھی برا جانیا جاندا ہے. میں پوچھنا چاہنا پھر الگ ملک کیوں بنایا؟ کس واسطے ملک بنایا اگر پردے دا مذاق ہی اڑانا ہے؟ اگر غیرت دا جنازہ ہی نکلوانا ہے پھر قربانیاں کیوں دیتیاں؟ آج مسلمان دی بہو بیٹی ملک پاکستان اندر بغیر دوپٹے تو شارٹ کٹ لباس اندر مغربی تہذیب اندر رنگی ہوئی, ملک بنا لیا اپنا لباس نہ بنا سکے, ملک بنا لیا اپنی تہذیب نہ بنا سکے. ایک ملک بنایا اچھی بات ہے, تہذیب بھی اپنی بنائیے. اللہ اکبر, اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور. تے جس نبی دا کلمہ پڑھیا او دی بھی گل سن لو. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پردے دا اعلان کیتا کدوں؟ حضرت امام ابن کثیر رحمت اللہ کو. گل میری سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ آج ذرا میں تھوڑیاں کوڑیاں گلاں کر رہے ہیں. اللہ اکبر, اللہ پردے دا حکم نازل ہویا کدوں؟ میرے پیغمبر نے پردے دا حکم دیتا. امام ابن کثیر لکھ دے نے دن جا رہا سی, رات آ رہی سی, مغرب دی نماز تو بعد میرے پیغمبر نے صحابہ نو جمع کیتا اور جمع کر کے فرمایا اے میرے صحابہ, آسمان تو اللہ نے پردے دا حکم نازل کیتا ہے. فرمایا کل المؤمنین, فرمایا یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی یعرفن فلا یؤذین. میرے پیغمبر نے پردے دیا دا حکم پڑھ کے سنا دیتا. مغرب دی نماز تو بعد میرے پیغمبر پردے دا حکم ارشاد فرما رہے ہیں. صحابہ سن کے گھرے چلے گئے. اگر کوئی بھائی آیا ہے انہیں جا کے اپنی بہن نو دس دیتا, اگر کوئی خامد آیا ہے انہیں جا کے اپنی بیوی نو دس دیتا, اگر کوئی باپ آیا ہے انہیں جا کے اپنی بیٹی نو دس دیتا. سارے پیغام اگے پہنچا دیتے. لکھی ہے تفسیر ابن کثیر دی اندر, ساری رات مدینے وچ چراغ جلتے رہنے, ساری رات مدینے دے اندر لائٹاں جلدیاں رہیاں نے. صبح لوگاں پوچھے یار وجہ کیا ہے؟ ساری رات مدینے دے اندر چراغ کا تو جلتے رہنے. دسیا گیا مغرب تو بعد مسلماناں دیاں عورتاں لئی پردے دا حکم نازل ہویا تے عورتاں کول بڑیاں چادراں موجود نہیں سن. مسلماناں دیاں عورتاں اپنے گھراں وچ دیوے بال کے تے کپڑاں دے ٹوٹے تے ٹاکیاں لینا کٹھیاں کر کے سی کر کے وڈیاں چادراں ساری رات بنا دیاں رہیاں نے. مدینے دیاں عورتاں نے تہیا کر لیا سی اج صبح دا سورج چڑھے گا, صبح دے وقت گھروں قدم باہر رکھنا ہے, اللہ تے اللہ دے رسول دی من کے پردہ کر کے باہر نکلنا ہے. پردہ کرم تو بغیر کوئی مسلمان عورت باہر نہیں نکلی سی. میرے پیغمبر نے دسیا صحابہ نو, صحابہ دسیا اپنی بیٹیاں نو, صحابہ دسیا اپنی بیویاں نو, صحابہ دسیا اپنی بہناں نو. اج بھی برا آئے ہو پیغام دیو خجا کے اپنی بہناں نو, اج بھی خامد آئے ہو پیغام دیو خجا کے اپنی بیویاں نو, اج بھی بیٹے آئے ہو پیغام دیو خجا کے اپنی ماما نو. حضرات تسی وقار ہر بندہ کہندا ہے ملک خراب ہے, ملک خراب ہے. ملک کدوں صحیح ہوئے گا؟ جدوں میں اپنے آپ نو پورا پاکستان سمجھا گا. میں سر دے بالا تو لگ کے پیراں دیاں تلویاں تک اپنے وجود نو پاکستان سمجھا. میرا وجود پاکستان ہے. اے جننے بندے بیٹھے نے سارے پاکستان بیٹھے نے. 100 بیٹھا ہے 100 پاکستان ہے, 200 بیٹھا ہے 200 پاکستان ہے, 400 بیٹھا ہے 400 پاکستان ہے, 1000 بیٹھا ہے 1000 پاکستان
پاکستان ہے اس ملک نو درست کرنا ہے اپنے آپ نو درست کر لو جدو سر تے بالاں تو لگ کے پیراں دیاں تلویاں تک تو اپنے پورے جسم نو درست کرے گا سمجھ لئی تو پاکستان نو درست کر لے گا ہر شخص اپنے آپ نو پاکستان سمجھے پاکستان تے اسلام نافذ کرنا کندھا تے کرنا ہے کندھا تے ہویا پیا ویکھ لو کندھا تے آتا لکھی ہیں جی باہر بھی جا کے پورے پاکستان دیا کندھا تے اسلام نافذ کر دیتا سی ہر کندھ تے آیت لکھی ہے عمارتاں تے نافذ کرنا تے عمارتاں تے بھی کلمے لکھے پے نے پہاڑاں تے کرنا تے جاؤ موٹر وے تے پہاڑاں تے بھی بڑیاں دینی گلاں لکھیاں پیاں نے اس ملک دیاں دیواراں تے نافذ نہیں کرنا نافذ کرنا تے اپنے جسم تے کرنا ہے ملک ادو ترقی کرے گا جدو اسی آپ اپنے پورے جسم تے اسلام نافذ کرا اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سندے چلے جانا فرمایا فعلم انہو لا الہ الا اللہ واستغفر لذنبک وللمؤمنین والمؤمنات اللہ اکبر اللہ تھوڑا جا ہو رکھے چلیے حضرات تیزی وقار ملک کیوں بنایا گیا تاکہ مسلمانہ دیاں بیٹیاں محفوظ رہ سکن تاکہ مسلمانہ دیاں بہواں محفوظ رہ سکن تاکہ میری تیری بیٹی محفوظ رہ سکے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میں کتاب اندر واقعہ پڑھ رہا سا میں حیران ہو گیا میرا جسم کم گیا واقعہ سن کے پڑھ کے اللہ رائٹر لکھ دے جدو جناب پاکستان تے ہندوستان الگ الگ ہویا لوگ وارے نے پاکستان والد درارے نے اپنے ملک اندر اللہ اکبر اللہ ایک جگہ تے ہندوان نے حملہ کر دیتا مسلمانہ دے ہوتے ایک بچی ہے 16 سالہ بچی جنہیں سینے دن قرآن پاک لگایا ہویا ہے اس جناب بدبختان پکڑیا قرآن دے اوراق پھاڑ کے زمین تے قرآن دے اوراق بچھا کے اتے بچی نو لٹا کے تو دی عزت نل کھلیا گیا وہ دی عصمت دری کیتی گئی اور جناب وہ دی عزت نو لٹیا گیا ویر جی میں پوچھنا چاہنا ہاں میں سوال کرنا چاہنا ہاں جانت تے تاں دتیاں سن تاکہ بیٹیاں محفوظ رہ سکن جانت تے تاں دتیاں سن تاکہ میریاں تیریاں بہو بیٹیاں محفوظ رہ سکن ملک بکھرا بنا کے جانا قربان کر کے تے اخبار تے خبرہ لکھیاں نے کہ تے قصور دی زینب دی عزت لٹی جا رہی ہے کہ تے کسی عورت دی عزت دا جنازہ نکلیا جا رہی ہے کہ تے 8 سالہ بچی دے نال 7 بندے درندگی کرتے نظر آتے ہیں کہ تے ڈیرہ اسماعیل خان دے اندر ایک بنت حبا نو برہنہ کر کے پورا علاقہ پھرا جاندا ہے وہ عزتہ تے بچان لئی ملک بنایا تے جے ملک بنا کے بھی عزتہ لٹانیاں نے 10 ملک کے سواب تے بنایا جیسی الگ ہو کے بھی اپنے اخلاق نہ بدل سکے جیسی بکھرے ہو کے بھی اپنے اخلاق نہ بدل سکے اسی کہندے ساں کیڑی قرارداد پیش کیتی گئی دسو نا وہ قرارداد کا دی ہے نظریہ پاکستان کیا ہے تو قومی نظریہ دا معنی کیا ہے اے ہے معنی ہے جی اسی وکھرے رواں گے اے وکھرے رواں گے اسی گائے نو ذبح کرنے ہاں اے گائے دا پیشاب پیندے تے پوجا کر دینے اسی کیویں انہاں دے نال رل کے رہ سکنے ہاں ساڈیاں نسلاں انہاں دے نال تباہ ہو جان گیاں ساڈے بچیاں دے اندر ہندوازم آ جائے گا ساڈیاں قوماں وچ ہندوازم آ جائے گا لہذا اسی انہاں دے نال نہیں رہنا وکھرے ہو گئے ہاں لیکن ہندوازم پھر بھی ساڈے اندر ساڈے منڈیاں دے ڈائلاگ انہاں والے ساڈے بچیاں دی وضاحت انہاں والیاں ساڈے گھراں دے وچ گانے انہاں دے چلدے پے نے کادی آزادی چکی پھرنے ہاں کی آزاد ہے نہ تیرے بچی آزاد نے اور نہ تیریاں بیٹیاں آزاد نے تیرے کل تہذیب اج اتھوں دی ہے تیرے کل تمدن اتھوں دا ہے تیری غیرت کتھے چلی گئی شرم کتھے چلا گیا حیات برم تا جنازہ نکل چکیا ہے میں پوچھنا چاہنا سوال کرنا چاہنا اور جدو تیرے کل تہذیب اپنی نہیں تمدن اپنا نہیں اج ساڈا نوجوان گانے انہاں تے
لگا دے, کٹنگ انہاں والی کروا دے, لباس انہاں والا پہن دے. اج دی عورت اپنے جسم تے لباس بھی انہاں والا پسند کر دی ہے. اج دا نوجوان اپنے بیڈ روم دے اندر تصویر انڈیا دی کنجری دی پسند کر دے. اج دا شاپنگ سینٹر والا اپنی دکان تے فوٹو انڈیا دی کنجری دی لٹکا دے. اور تو اج بھی غلام ہے, آزاد تو کتھوں ہو گیا؟ اسی اج بھی غلام ہاں. جاؤ بازاراں چ ویکھو فوٹو اج بھی انڈیا دیاں کنجریاں دیاں لگیاں. کوئی جتیاں دی دکان بنائی بیٹھا ہے, وہ بھی فوٹو کنجری دی لائی بیٹھا ہے. کوئی کپڑے دی دکان پائی بیٹھا ہے, وہ بھی فوٹو انڈیا دی کنجری دی لائی بیٹھا ہے. آزاد کتھے تو غلام ہے. تیرے دماغ غلام ہے, تیرا دل غلام ہے, تیریاں نسلاں غلام ہوئیاں پئیاں. اتنی دیر تک اپنا اخلاق نہیں بدلو گے, آزاد کیویں ہوو گے؟ اللہ اکبر. اللہ توجہ کرنا حضرات, تیزی وقار غور کر دے جانا دراؤ. فرمایا فعلم انہو لا الہ الا اللہ. اجرا کلمہ ہے نا لا الہ الا اللہ. ویسے تے میرے پیغمبر نے اپنی ساری زندگی کے اندر ساری زندگی نبی پاک نے کلمے دی تبلیغ کی تھی, لوکاں نو توحید سنائی. لیکن میرے پیغمبر دی زندگی دے 3 موقع, تیناں موقعوں تے نبی پاک نے کلمہ پڑھیا. پہلا موقع جدو آپ نے نبوت دی تبلیغ دا آغاز کیتا, کوہ صفا تے کھلو کے کی آکھیا قولوا لا الہ الا اللہ. تے جدو آپ دی زندگی دا اختتام ہویا, آپ دنیا تو تشریف لے کے جان لگے, ادو بھی آپ بار بار زبان تو پڑھ دے سن لا الہ الا اللہ, لا الہ الا اللہ. اور فرمایا لکنوا موتاکم لا الہ الا اللہ. آپ دے دنیا تو جان والیاں نو تلقین کریا کرو کہ دنیا تو جاندے جاندے لا الہ الا اللہ پڑھیا کرن. 2 موقع. تے تیسرا موقع مکہ فتح ہویا. میرے پیغمبر مدینے آئے, مکے وال مکہ فتح کیتا, مکہ آزاد کیتا. کافراں کو مکہ آزادی ملی کہ نہ ملی؟ بولو آزادی ملی. تے نبی پاک نے آزادی دا خطبہ کتھوں شروع کیتا؟ آزادی دا, مکے دی آزادی دا خطبہ لکھیا بخاری اندر. نبی پاک علیہ السلام خانہ کعبہ دے اندر داخل ہوئے, مکہ فتح ہو گیا. میرے پیغمبر فاتحہ نامداد نال مکہ مکرمہ دے اندر داخل ہو گیا, مکے نو آزادی ملی. تے میرے پیغمبر خانہ کعبہ دے اندر چلے گئے. تے میرے پیغمبر نے خانہ کعبہ دے اندر جا کے آزادی تو بعد کی کیتا؟ میرے پیغمبر نے دیکھیا خانہ کعبہ دے وچ کئی بت موجود نے. حضرت ابراہیم دی شکل دا بت بھی انہاں بنایا, سیدہ مریم دی شکل دا بت بھی انہوں نے بنایا. تے میرے پیغمبر چلے گیا اس بیت اللہ دے اندر, خانہ کعبہ دے اندر. اینج میرے پیغمبر چھڑی دا اشارہ کر دینے, نبی پاک دے ہاتھ اندر چھڑی گئے, اینج بت وال اشارہ کر دینے, نالے زبان چو پڑھ دینے جا الحق و زہق الباطل. بت زمین تے گر جاندا ہے. پھر دوسرے وال جا الحق و زہق الباطل, بت زمین تے گر جاندا ہے. پھر تیسرے وال جا الحق و زہق الباطل. 360 بت میرے پیغمبر نے خانہ کعبہ دے وچوں گرائے. سارے بت گرا کے تے میرے پیغمبر باہر تشریف لے کر کے آئے. خانہ کعبہ دے دروازے دے اندر میرے پیغمبر نے اپنے دوویں ہاتھ انج کر کے چگاٹ تے دہلیز تے اوتے رکھ دیتے. تے میرے پیغمبر خطبہ شروع کر لگے نے, آزادی دا خطبہ, فتح مکہ, مکے دی آزادی دا خطبہ. میرے پیغمبر نے کتھوں شروع کیتا؟ حالانکہ میرے پیغمبر اکثر خطبہ تو شروع کریا کر دے سن الحمدللہ نحمدہ, یا نحمدہ تو شروع کیتا, یا الحمدللہ تو شروع کیتا, یا ان الحمدہ تو شروع کیتا. لیکن اج جدو آزادی دا خطبہ میرے پیغمبر شروع کر لگے تے میرے پیغمبر نے خطبہ تو شروع کیتا. فرمایا لا الہ لا الہ
دہلیز تے ہاتھ رکھ کے فرمایا لا الہ لا تو ٹوٹ گیا، مانا بنیا لا الہ الا اللہ، منات دے ٹکڑے ہو گئے، منات کچھ نہیں کر سکتا، کون کرن والا لا الہ الا اللہ، عزا نو ٹکڑے کر کے ڈیگ دیتا، فرمایا عزا مشکل کشا نہیں، کون مشکل کشا لا الہ الا اللہ، رائے خطبہ آزادی ہے، میرے پیغمبر دی آزادی دا خطبہ، مکے دی آزادی دا خطبہ، کل میرے پیغمبر نے فتح مکہ تے پڑھیا لا الہ الا اللہ، پھر اس ملک دی بنیاد تے پڑھیا گیا لا الہ الا اللہ، اوتھے تے شرک دے سارے اڈے بند ہو گئے، لیکن بڑے افسوس دی نال اج ملک تے وکھرا بنا لیے، پر کلومیٹر تے مشکل کشا بھی بڑے نے، حاجت روا بھی بڑے نے، میں کسے دا دل نہیں دکھانا چاہتا، میں کسے دی پگڑی نہیں اچھالنا چاہتا، میں کسے دا گربان نہیں جو جوڑنا چاہتا، ویر جی جے کلمہ لا الہ الا اللہ پڑھ دیو پھر قبر تے سجدے دا معنی کیا ہے، جے کلمہ لا الہ الا اللہ پڑھ دیو پھر قبر تے جا کے جھکن دا معنی کیا ہے، اگر کلمہ لا الہ الا اللہ پڑھ دیو پھر قبر والے تو پتر منگن دا معنی کیا ہے، جے کلمہ لا الہ الا اللہ پڑھ دیو فلاں درخت تے تاگا بن بچہ ہو جائے گا، فلاں قبر تے ککڑ دے بچہ ہو جائے گا، فلاں پیر کڑو توحید لے بچہ ہو جائے گا، اور جے سب کو جئی کرنا سی پھر ملک آزاد کیوں کیتا، میرے پیغمبر نے فتح مکہ دے موقع تے لا الہ الا اللہ پڑھ کے دس دیتا، لا الہ الا اللہ دا قانون جتھے ہوئے گا اتھے لات نہیں ہوئے گا، اتھے منات نہیں ہوئے گا، اتھے عزا نہیں ہوئے گا، اتھے حبل نہیں ہوئے گا، اتھے اللہ تو علاوہ کو پتر دین والا نہیں ہوئے گا، اللہ تو علاوہ کو مشکل کشا نہیں ہوئے گا، اللہ تو علاوہ کو بگڑی بنان والا نہیں ہوئے گا، لا الہ الا اللہ، مشکل کشا بھی اللہ، گج کے بولو حاجت روا بھی، مانا کیا ہے لا الہ الا اللہ دا، میں اگر لا الہ الا اللہ بیان اس ملک چ نہ کرا تو کتھے کرا، اس ملک چ بیان کرنا لا الہ الا اللہ میرا حق ہے، میرے بڑیاں دی قربانی ہے، میرے بڑیاں دی قربانی، میرے بڑیاں دی قربانی، جماعتی طور تے بھی ذاتی طور تے بھی، ذاتی طور تے تواڈے چو کنے جڑے ہندوستان چ اٹھ کے اتھے آئے، میرے والد محترم خود ہندوستان تو ہجرت کر کے آئے سن، اج بھی وہ سانو ہجرت دے واقعات سنا دیں، ذاتی طور تے ساڈی قربانی، اور جماعتی طور تے مولانا میر ابراہیم سیال کوٹی رحمت اللہ علیہ تحریک آزادی دے اندر مین کردار سی انہاں دا، مولانا محمد رفیق پسروری رحمت اللہ علیہ پچھلے دنوں دے اندر انہاں دے بیٹے نو تحریک آزادی دا باقاعدہ ایوارڈ دتا گیا مولانا شفیق خان پسروری، میں کلمے کیوں نہ بیان کراں، جس بنیاد تے ملک بنے ہیں وہ لا الہ الا اللہ، جے میں ایتھے نہیں بیان کرنا تے کتھے بیان کرنا، جے ایتھے نہیں نافذ کرنا تے کتھے کرنا ہے، جے ایتھے نہیں سمجھنا تے کتھے سمجھنا ہے، جے اینا نہیں سمجھنا تے کنا سمجھنا ہے۔ میرے پیغمبر نے فتح مکہ فتح کر کے فرمایا لا الہ الا اللہ، اور دوسری بات میرے پیغمبر کھڑے سن اور میرے پیغمبر نے اپنے قدموں وال اشارہ کیتا، فرمایا مکے دے لوگوں سن لو، آج میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمام زمانہ جاہلیت دے رواج اپنے پیراں تھلے رونددا پیا ہاں، جاہلیت دے تمام رواج میرے پیغمبر نے اپنے پیراں تھلے روندے، آزادی دے موقع تے ساریاں جہالتاں مکائیاں، ایتھے ساریاں جہالتاں موجود نے، کیڑی کیڑی جہالت دا ذکر کریے، کیڑی کیڑی گل تیرے سامنے رکھیے۔ قربانی دے موقع تے میں نے ایک بندہ کہنے لگا اے جی مولوی صاحب یہ 7 بندیاں دے جو حصہ ہوندا گاں دے وچ دا ہاتھ لوانا پیندا ہے نا، ہر بندہ ہاتھ لائے چھری نو، ایک بندہ پہلے چھری نو نے جی ساڈے تے مسئلہ یہ چلدا ہے، پہلے چھری نو ہاتھ لاؤندے نے بندے، پھر جانور نو لاؤندے نے، پھر دوجا آن کے لاوندا، پھر تیجا چوتھا، یہ سارے انج کردے نے تے پھر اسی ذبح کرنے۔
میں بھی کمال ہے، نہ قرآن چ لکھیا نہ حدیث لکھیا ہے بھی سارے چھری نو ہاتھ لاؤ، پھر جانور نو بھی آ کے ہاتھ لاؤ، پھر ذبح کرو۔ کیڑی کیڑی جہالت تیرے سامنے رکھی جائے، یہ جہالت نہیں تو اور کیا ہے، یہ ظلم نہیں تو اور کیا ہے کہ دلہن دے سر تے دوپٹہ نہیں ہوندا، قرآن ہوندا ہے۔ دلہن دے سر تے دوپٹہ نہیں ہوندا، کی ہوندا ہے؟ قرآن ہوندا ہے۔ ایس تیرے ملک اندر جے بھی رواج تے جہلی جہالت چل دی پئی ہے، کئی عورتاں دا معاذ اللہ نکاح ہی قرآن نہ پڑھا دیتا جاتا، یہ نکاح قرآن نہ، یہ کیا ہے؟ ملک وکھرا لے لیا، نہ جہالتاں مکیاں، نہ سی اپنے دماغ آزاد کر سکے، نہ اپنے آپ کو آزاد کر سکے۔ اللہ دا واسطہ ہے، اللہ دا واسطہ ہے، اس ملک نو اللہ دی امانت سمجھو، اس ملک نو اللہ دی نعمت سمجھو، اور اس نعمت دا ناجائز فائدہ نہ اٹھاؤ۔ اپنے دل آزاد کرواؤ ہندوؤں تو، اپنے دماغ آزاد کرواؤ ہندوؤں تو، اپنی سوچ تفکر تدبر سب کچھ آزاد کرواؤ ہندوؤں تو، تاکہ آن والیاں ساڈیاں نسلاں سدھر سکن، ساڈیاں آن والیاں نسلاں دی زبان تے کلمہ توحید ہوئے، انڈیا دی کنجری دا گانا نہ ہوئے۔ فرمایا فَعْلَمَ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ فَعْلَمَ أَنَّهُ، یہ دل دا دکھڑا ہے، یہ میں تواڈے سامنے رکھیا ہے، یہ دل دا ایڈا وڈا دکھڑا ہے کہ وقت مک گیا ہے، لیکن دکھڑا ہجے شروع ہی نہیں ہویا، ہجے تے میں غور ہی نہیں کیتا۔ بہت ساریاں گلاں کرنا چاہندا ساں تواڈے نال آزادی دے حوالے دے نال، لیکن میرے محترم بھائیو گلاں ساریاں بچے رہ گئیاں۔ میں آخری بات کو بات پلے نال بن کے لے جاؤ، اللہ دا واسطہ ہے، اللہ دا واسطہ ہے۔ اللہ کل ایک بابا پرسوں ایک بابا ملیا، میں نے کہنے لگا جی مولوی ساری خراب نے، مولوی ساری بھڑے نے، مولویاں دے مگر نہیں لگنا چاہیے، فلانا مولوی جی کہندا، فلانا مولوی جی کہندا ہے، کدی منیے کدی نہ منیے۔ میں کہا بابا میں ایک گل تیرے نال کرنا چاہنا وا، تینوں کنے آکھیا مولویاں دے مگر لگ، کتے نہیں لکھیا قرآن اندر کہ مولویاں دے مگر لگنا چاہیے، رہنمائی لینی چاہیے۔ تے رہنمائی دا معنی کی ہوندا ہے؟ یعنی راہ پوچھنا چاہیے۔ ایک بندہ راہ تے تریا جاندا ہے، اونوں رہنما چاہیے جڑا نوں راہ دسے۔ راہ پوچھو ساڈے کولوں، اے نہ آکھو تسی اسی بیٹھ جانے ہاں ساڈے حصے دا بھی سفر تسی کر لو، انج نہیں ہوندا۔ رہنما دا مطلب ہوندا راہ دسنا، رہنما دا مطلب یہ نہیں ہوندا میرے حصے دا بھی سفر تسی کر لو۔ اسی تیرے مولویاں نوں رہنما نہیں بنایا، اسی مولویاں نوں آکھیا ساڈے حصے دا سفر بھی تسی کر لو، ساڈے حصے دیاں نیکیاں بھی تسی کر لو۔ تسی قرآن پڑھی جاؤ تے پڑھ پڑھ کے سانو بخشی جاؤ۔ کوئی کہندا میں 500 قرآن بخش دیتا ہے، بھائی جناب رولا نہیں بن جاتا۔ شاہ میں بندیاں نوں ویکھیا جی ہاں جی میرے قرآن کنے، قرآن جی کنے، قرآن کٹھے ہو رہے نے کنے، میرے جناب میرے بلوں آمدے ایک قرآن لکھ لاؤ، میرے بلوں جی 15 سپارے لکھ لاؤ، میرے بلوں 20 سپارے لکھ لاؤ۔ اللہ دے بندیو میں پوچھنا چاہنا وا، ایک چولاں دی پلیٹ تے قرآن دے 10 سپارے کون دیندا ہے؟ ایک قرآن ایڈا ہلکا ہو گیا ہے، انہاں قرآن دی قیمت تسی کٹ کر دیتی ہے کہ چولاں دی ایک پلیٹ تے 10 سپارے دے دیتے، پڑھے ہوئے تے پویں نہ پڑھے ہوئے نیکیاں میں کراں، میں ایک پلیٹ تے اپنیاں نیکیاں تینوں دیواں، میں کیوں دیواں؟ مینوں تے آپ نوں نیکیاں دی ضرورت ہے۔ نکلو جہالت دے وچوں، اللہ دا واسطہ نکل جاؤ، اللہ دا واسطہ نکل جاؤ۔ میں نہیں کہندا میرے پیچھے لگو، میں نہیں کہندا میرے ورگے علماء دے مگر لگو، میں کہنا ساڈے کولوں رہنمائی لیا کرو، ساڈے کولوں پوچھیا کرو، پڑھیا سفر آپ کریا کرو، سفر آپ جنت دے راہ تے آپ ٹریا کرو، تے جتھوں راہ دی سمجھ نہ وے ساڈے کولوں پوچھ لیا کرو۔ اسی کہنے مولوی جی تسی سفر کیتی جاؤ سانو بیٹھے رہن دو، انج نہیں، میرے کولوں راہ پوچھ لو، پر سفر تسی آپ کرنا ہے، قرآن تسی آپ پڑھنا ہے، قرآن دا ترجمہ تسی آپ پڑھنا ہے، میرے نبی دی حدیث تسی آپ پڑھنی ہے، حدیث دا ترجمہ تسی آپ پڑھنا ہے۔ آئیے قرآن والے
आइए मेरे पैगंबर दे सच्चे फरमान वाल अल्लाह अल्लाह आमन ले कुरान दा कहना ओ जे तू जन्नत विच कर लेना ओ छाड़ी रस्म रवाज तमामी कर नबी दी कबूल गुलामी तैनू होरा भी देन सलामी पल सुन्नत वाला कहना आमन ले कुरान दा कहना जे तू जन्नत विच कर लेना मेरे और तुसां दे पीर मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर दे सीने ते नाज़िल होने वाला कुरान कुरान फरमाया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अर रहमान अल्लमल कुरान खलकल इंसान अल्लमहुल बयान الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووزع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان بسم الله الرحمن الرحيم فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم وآخر دعوانا الحمد لله رب العالمين.